السلام علیکم۔ ہاں جی، ایہہ دیکھو جی۔ کپڑے لئی سامان۔ آ گئے اج فیر، مہمان آئے نیں دبئی توں، ٹھیک اے۔ تے اوہناں نے کہیا جی اسیں کھانی فش، فش اسیں کہیا کھوا دئی آ، دیکھو۔ تے بنا رہے آں۔ ایہہ بھائی اپنے توں پکا ایہدے کولوں لئی دی اے، ٹھیک اے۔ ایہناں دی نا اڈا ایتھے بنیا سی بڑا بہترین، تے اوہ بورڈ والے چک لے گئے، بورڈ والے چک کے لے گئے نیں تے وچاریاں دا اڈا جیہڑا بڑا متاثر ہویا۔ کاروبار جیہڑا نا کرنا بہت ماڑے بندے واسطے۔ تے اوہ ہن بندہ اوہ اڈا دیکھو چکیا گیا تے چھوٹا جیہا پھٹا لا کے اپنے کولوں فیر تے اوہنوں کر رہیا۔ پہلے وڈا پھٹا سی، بڑا زبردست کم سی۔ تے ایہہ دیکھو، ایہدے کولوں بنوائی دی اے جدوں آئی دا۔ ایہہ بس رعایت نہیں کردا، ہور اوداں ہے ٹھیک اے، بناؤندا اچھی مچھی صاف ستھری کر کے۔ بندہ کاریگر اے۔ ہیں، اوہ جوس والے نے آیا نہیں۔ تے ہور تے سارے جنے ذرا ویڈیو نوں لائک، سبسکرائب کرنا ساریاں نے، شیئر لازمی کرنا اے۔ راشد آیا دبئی، راشد دبئی والا۔ ایہنوں اج مچھی کھوانی اے بھائی۔ ریسپی تسیں کہندے کھواؤندا نہیں کسے نوں، کلا ای کھائی رکھدا۔ نہیں یار، سارے کھانے رل مل کے۔ ٹھیک ہو گیا۔ استاد جی، دسو کی ہویا تہاڈے نال؟ استاد جی، ایہہ کہ مچھی دا جیہڑا سیزن سی نا، مچھی پچھے ای بڑی تیز رہی۔ ہاں۔ ایہدی وجہ توں ایہہ کہ سیزن بہت ماڑا لگیا وا۔ تے اڈے دا کی بنیا؟ اڈے دا بس بلدیہ والے آندے نیں، بورڈ والے، کدے ٹریفک والے آ جاندے نیں۔